جڑ درخت دے کولو پتا جو انسان پٹیا پتے دے وچوں پانی ماندا خون دے ناپے ہن پتے وچ اللہ زمین دی مٹی چاون دے بعد مورخ لکھ دین کے زمین ہی خون دیا ہنجو رو دی پئی حسین ابن علی دے پاک خون دی برکت دیکھے ایک کبوتر نے اپنا پر تر کی دے زہرا پاک دے پاک لال دے مقدس خون دے لال جن دے بارے میرا نبی فرماوے لحمو کا لحمی دمو کا دمی جسمو کا جسمی کوئی فرق نہیں ماں بہن پیا ایک پاک گوشت دا ٹکڑا جے کو میرا نبی فرماوے حسین دا نہیں میرا اے پیا لوگوں جن دے خون کو میرا نبی فرماوے دمو کا دمی اے حسین ابن علی دا خون نہیں میں محمد دا پاک خون اے پیا اور جن دے جسم عطا ہر دے بارے میرا نبی فرماوے جسمو کا جسمی اے حسین ابن علی دا جسم نہیں میں محمد دا پاک جسم لوگوں جڑے ویلے کبوتر پر تر کر کر کے اپنے درد دے فسانے گاندا گئے سنے نا گئے اڈتا گئے روتا گئے لوگوں ون کے ایک یمن دے پاک دے اندر کبوتر بائے گئے ایک درخت دے اوپر بیٹھا ہے درد دے فسانے سنے نا بیٹھے اپنی زبان دے نال لینا بیٹھے کوتے لال حسین کوتے لال حسین رو رو میرے پیارے دوستو کبوتر ترک دے فسانے لینا بیٹھا ہاں بھئی رفیق نے تھرکات مارس پر راکن جڑا خوب مبارک حسین ابن علی دلائی ودا ہاں ایویں ہک کترہ پر راکن ٹوٹ پائے دے سکتاؤں دے جسم دے اتے آو پائے تیری تلے سکتی پائی آئی آرام پائی کرے دی آئی نہ بول سکتی آئی اپاہج لڑکی ہے نہ علا سکتی آئی نہ اٹھ کے بہ سکتی آئی نہ ٹور سکتی آئی نہ ہاتھ نال کوئی ورک کم کر سکتی آئی جسو ویلے کبوتر نے اپنا پر ہلایا ہے تیرے خون دے نال ارودا پر ہلن خوب مبارک حسین ابن علی دا اتے بچی دے اتے آیا ہے جیوے بچی دے اتے خون آئے مورخ لکھن بچی نے اٹھیے طاقت نال چار پائی بنے تلے آ گئی ہے اتے آدھی ہے اللہ جان دے نہ بول سکتی ہے خون حسین ابن علی دی برکت دیکھ چا میرے ملے گائے جسم دے قطرہ طاقت نال اٹھیے چار پائی بنے حافظ غلام حسین صاحب قبلہ شاہ صاحب تلے آ گئی ہے آقا پولم والی آدھی کھڑی ہے آدھی ہے اللہ جان دے درد دے فسانے کیڑا پکھیے جڑا ساکو سوئے نہ کھڑے درد دے فسانے جڑا کن تلاواں نہ سوئے والی کن لئی کھڑی ہے نہ بولن والی انہیں دی
खड़ी है जो पत्ता काय नहीं पत्थी केड़ा है पत्ता काय नहीं है खून का कतरा केड़ा है जेले में तीन पहिए भाई रफीक सामने कबूतर निकले सी कबूतर के पर खून दे नाल पर पर है कबूतर के अखा नीचे लगी मिलन लगी खड़ी है दर्द दे फसाने कबूतर दे ना बैठे और ना बैठे कोते लालू हुसैन लाल हुसैन लोगों हुसैन अपने अली पाक शहीद कर दिता गए कत्ल कर दिता गए बच्ची जर वेले सुनी आए बच्ची जर वेले दिखाए बच्ची जिसम दिखे रुक के आदि वे मैं क्यों ना नबी दा कलमा पढ़ा जेते नवासे दे खूंदा ए जदा वंदा शान भूया पता नहीं ओ मोहम्मद करीम दा क्या मकाम ਪਿਛਲੇ ਸਜਣ ਸੋਹਣਾ ਲਾਲ ਪ੍ਰਸਾਦ ਦੇਵੇ ਤਾਂ ਆਖੋ ਚਾ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਮੇਰੇ ਇਲਾਕੇ ਦੇ ਵਿੱਚ ਇੱਕ ਨਾ ਤੂੰ ਦੁਨੀਆ ਆਇਆ ਮੈਂ ਜਨਾਬ ਦੇ ਜਵਾਨ ਨੌਕਰੀ ਕਰਨ ਆਇਆ ਤੂੰ ਵੀ ਅੰਮਾ ਸੁਣਾ ਤੇ ਆਪਣੇ ਅੰਦਾਜ਼ ਨਾਲ ਦਾ ਦਿਨ ਖਿੰਦੇ ਹੈ ਉਹ ਮਹਾਸ਼ਰੇ ਅੱਛੇ ਕਿਤਨਾ ਕਾਫੀ ਹੈ ਨਾ ਬੋਲਣ ਵਾਲੇ ਵਾਸਤੇ ਉਹ ਮਹਾਸ਼ਰੇ ਅੱਛੇ ਰੱਬ ਨਹੀਂ ਜੋ